سوچنا چاہیے کہ یہ لوگ کہڑے پاسے جا رہے ہیں، نبی پاک نو کہڑے کھاتے پا رہے ہیں۔ اصل اعتراض سارا نبی پاک دی ذات تے ہو رہا ہے۔ 1,40,000 صحابی ہوئے، جدوں آپ دا وصال ہوئے تو سارے ہو جان مرتد، ترے دے ترے بچن، او نبی پاک کھٹی کیڑی کیتی؟ 23 سال دی محنت نبی پاک دی کیڑے کھاتے پہ گئی؟ کوئی او دا مل پیا، او دا کوئی پھل سامنے آیا؟ سارے مرتد ہو گئے۔ تسی کپڑا دیو رنگن واسطے کسے رنگریز نو، کپڑا لیا کے گھر جدو دھوو تے رنگ پھٹ جاوے تو مڑ اس نو تندور وچ پا چھڑ سو کپڑے نو، بھی یہ کپڑا ناکارا ہے، بیکار ہے، اس رنگ قبول نہیں کیتا، یا رنگریز نو جا کے گلا دے سو، انہوں لعنت ملامت کر سو کہ تیں کے رنگ کیتا ہے۔ مڑ انہاں اپنے آپ نو پیش کر دیتا نبی پاک واسطے، وطن چھوڑنے پہ تو چھوڑے، مال دولت چھوڑنے پہ تو چھوڑے، برادریاں چھوڑیاں پئیاں تو چھوڑیاں، وطنوں بے وطن ہوئے، مہاجر ہوئے، فقیر درویش بن کے پرائے بوئے انصار دے تے جا بیٹھے، انہاں نو گاٹے نال لا لیا، اپنے بچیاں نو بکھے رکھ دین، اپنے تے بچیاں دے کھانے انہاں نو پیش کر چھڑ دین، نہ انصار کوئی کمی کیتی نہ مہاجرہ کوئی کمی کیتی، مڑ بھی رنگ کوئی نہیں چڑھیا، تو قصور نبی دا رہا یا انہاں دا رہا؟ تو اصل نبی پاک دی نبوت دے دشمن لوگ ہیں۔ حسین دی محبت نانے دے پیچھے ہے، جے نانے دی کائی نہیں تو حسین دی کیڑی محبت؟ حسین دی محبت ہی ہوگی، حسین آپے گئی آئی کہ دعوت دیتی گئی ہے؟ حسین پاک آپے گئے آن کہ دعوت دیتی گئی ہے؟ تو دعوت کہیں دیتی آئی؟ او امتی کس نا دے ہن؟ سارے اسی امتی ہیں 73 فرقہ، امتیاں دا ہی 73 فرقہ ہے نا۔ کیڑے عنوان نالو خط بھیجے گئے ہاں جنہ دی بنا تے حسین پاک رضی اللہ تعالیٰ نو گیا من شیعت کا و شیعت ابیک، تواڈے شیعہ دی طرف یہ عریضہ ہے تے تواڈے ابے دے شیعہ دی طرف یہ عریضہ ہے، الاجل الاجل یبن رسول اللہ، اے رسول اللہ دے بیٹے جلدی کرو جلدی کرو، لوگ تواڈیاں راہاں وچ اکھاں دا فرش بچھا کے بیٹھے، جلدی آؤ، ان الناس منتظروک، لوگ تواڈے انتظار وچ بیٹھے، لا رائے لهم فی غیرک، ہور کسی آلو تک کے بھی راضی نہیں، صرف تواڈی امامت تے راضی ہیں۔ مڑ جس لئے آپ پہنچے مڑ ہویا کہ لدہ کوئی انہاں دے آپ بھی کہندے ہوئے بجار ابن ابجر تیرا خط نہیں، اوے سنان اے تیرا خط نہیں، او فلاں تیرا خط نہیں، او منہ دوے پاسے کر چھڑ دے۔ اوے بلان والے ہیں، اوے دشمن دے لشکر شامل ہو کے آپ دے خون دی ہولی کھیلن والے ہیں۔ اے سلوک حسین پاک رضی اللہ تعالی عنہ دے نال اے محب لوگ کر رہے ہیں۔ میں پوچھدا داویں دی پیشی نو جو حسین پاک شہید پہ ہوندے، اے داویں دی پیشی نو پٹنا بند کر چھڑ دے، کیا خیال ہے؟ جس جیندے نو پٹیا جاوے تے موئے دے پٹن تے بند کر دیتا جاوے، اے دے جیون نو پٹیا جا رہا ہے یا دے موت نو پٹیا جا رہا ہے؟ انصاف نال دسو، اپنی ایمانداری نال دسو کہ جیندے نو پٹیا جاوے تے جدوں شہید ہو جاوے تے پٹنا بند کر دیتا جاوے تے او دی زندگی نو پٹیا جا رہا ہے یا او دی موت تے شہادت نو پٹیا جا رہا ہے؟ اور دامی دی پیشی تو شروع کرو تے 20ویں تائیں لے جاؤ، 30ویں تائیں لے جاؤ، کوئی عقل دی گل تو ہوئی نہ بھی موت تو پیچھے پہ پٹ دے۔ یہ جتنے تائیں زندہ ہیں تے بقول انہاں دے حضرت قاسم شادیاں کر رہے ہیں، سیرے بن رہے ہیں، میریاں لگ رہی ہیں، اس لئے تائیں تے پٹیا جا رہے ہیں، جس لئے شہید ہو گئے نے اس لئے پٹن بند ہو گیا، ہن غسل ہو گئے، کپڑے خون آلود اتر گئے، نویں سوٹ لگ گئے، خوشبوئاں لگ گئی ہیں، تو مراتی ہور کاروبار دی تیاری ہو گئی۔ اجے تے حسین پاک دے جسم نو دفن ہی کوئی نہیں کیتا گیا، سر مبارک 45 دن تک جلوس نکل رہے ہیں، پھرایا جا رہا ہے، وہ کم از کم 45 دن تک گوا حسین دے سر دے دفن ہون تک گوا، یا انہاں دی لاشاں دے دفن ہون تک گوا، تساں لاشاں دفن ہون تک کی نہیں صبر کیتا، راتی شام غریباں دی تیاری وچ متیاں دا کاروبار شروع ہو جاندا۔ حسین دا نام لے کے نبی پاک دی بےزتی کیتی جا رہی ہے، علی پاک دی بےزتی کیتی جا رہی ہے، اور دین اسلام دی بےزتی کیتی جا رہی ہے۔ میرے بزرگوں اور بھائیوں، سوچن دی گل ہے کہ اے لوگ حسین پاک رضی اللہ تعالی عنہ دے نام تے پٹدے ہیں، مرداویں تو پیچھے شروع کریں، 20ویں تک لے جان، کم از کم عقل دے مطابق تے ہے نا۔ نالی میں پوچھدا حسین پاک دے روزے جاگے جاگے بن گئے تے پوجے جا رہے ہیں، متھے ٹیکے جا رہے ہیں، کہ نہیں کعبے دی
جگہ تے بھی کوئی کعبہ نواں بنے وہ تسی رل مل کے ایتھے کعبہ بنا لو تے اودے طواف کیتی رکھو ثواب کمائی رکھو، ہو سکدا؟ نبی پاک دے روضے جہاں روضہ بنا لو تے ایتھے حاضریاں دے کے درود سلام پڑھ کے ثواب کما لو، ہو سکدا؟ نہ کعبے جہاں کعبہ بن سکے، نہ سرکار دے روضے جہاں روضہ بن سکے، حسین دے روضے جہاں روضے ہزاراں لکھاں کیوں بن گئے؟ حسین دے روضے جہاں لکھاں روضے کیوں بن گئے؟ انہاں دی تعظیم کیویں جائز ہو گئی شریعت دے اندر؟ کعبے دیاں تصویراں کھلوتیاں ہوندیاں ساڈے گھراں وچ کھڑیاں ہوندیاں، سرکار دے روضے پاک دیاں تصویراں کھڑیاں ہوندیاں، مگر اسی چومدے ہیں سجدے کردے ہیں کعبے دے نقشے نوں، سرکار دے روضہ پاک دے بوسے لینے ہیں، ایک یادگیری واسطے رکھیا ہوندا ہے کہ کعبہ ہے نے، سرکار دا روضہ ہے نے، تعظیم نہیں کیتی جاندی۔ اصل دی تعظیم اکھاں دے باہر ٹر کے جاؤ تم بھی نہیں ادا ہو سکتی، لیکن نقل دی جڑی تعظیم ہے شرک بن جاندی۔ کہ اسلام نو شرک بنان دا ایک منصوبہ ہے۔